میری نظم دا عنوان ہے سردیاں۔ سبحان اللہ۔ دھیاں کی کہ ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ واہ واہ۔ ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں، کدی ماں دے کرینے تے، کدی بابے دے سینے تے۔ ہائے ہائے۔ ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں، کدی ماں دے کرینے تے، کدی بابے دے سینے تے، کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل وچ۔ کدی ویراں دی چڑھتل وچ، کدی بابے دی مقتل وچ۔ کدائیں لوڈاں دھیاں پلن، کدائیں جھنکاں پئیاں جھلن، کدائیں سالار بن جاون، کدائیں اٹھاں توں جھل جاون۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی نوازش جی یار، بڑے سمجھدے پئے ہو۔ ہاں۔ کدائیں لوڈاں دھیاں پلن، کدائیں جھنکاں پئیاں جھلن، کدائیں سالار بن جاون، کدائیں اٹھاں توں جھل جاون، نہ ظلماں وچ بے چین، نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین۔ نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون۔ غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں۔ ایہہ غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں۔ ندیم حق دی تائید اندر، دربار یزید اندر، جداں خطبہ ہلاون چا، علی بن کے وکھاون چا۔ ایہہ غیرت دا قیاس ہوئیاں، شجاعت وچ عباس ہوئیاں، ندیم حق دی تائید اندر، دربار یزید اندر، جداں خطبہ ہلاون چا، علی بن کے وکھاون چا۔